پرانے زمانے دے اندر کھوہ ہوندے ہن ٹنڈاں والے۔ پرانے زمانے دے اندر ٹنڈاں والے کھوہ ہوندے سی۔ ٹنڈاں والے کھوہ ہوندے سی تے ٹنڈ کھوہ دے وچوں پانی بھر کے نا، تے جیہدے وچ ڈگدی اے نا، جیہدے وچ پانی سٹدی اے، ہاں جی۔ اوہنوں کہندے نیں آلو۔ آلو۔ اوہنوں کی کہندے نیں؟ آلو۔ آلو۔ اوہ آلو دے وچ پانی سٹدی اے، ہاں جی۔ تے فیر اگے پانی جاندا اے۔ فیر جاندا، فیر کھال چ جاندا اے۔ ہاں جی۔ تے بابا جی سرکار نے لکھیا اے، اک گل تے سجنا دس مینوں، او کیہڑے مسلک نال اتفاق رکھنا ایں؟ کیا بات۔ انکاں گوڈے توں دھو کے تے پائی منہ وچ لمی مسواک رکھنا ایں۔ نہ دھو کے کڈھنا ایں چیر ڈنگا، او نالے پائی توں چٹی پوشاک رکھنا ایں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ کتھوں دا انصاف اے قصور مندا، کھوہ پلیت تے آلو نوں پاک۔ ایہہ کتھوں دا انصاف اے قصور مندا۔ اوئے ہوئے۔ واہ جی۔ پلیت تے آلو نوں پاک رکھنا اے۔ اسیں موجود ہاں فرید الیکٹرانکس، بڑا سرکاری پنڈ وچ، تے ایہہ ضلع شیخوپورہ، تحصیل صفدرآباد۔ اسیں اوتھے موجود ہاں۔ تسیں ضرور ایتھے اس شاپ تے آؤ تے انشاءاللہ تہاڈے نال محبت ہوئے گی۔ رانا بابر صاحب اس شاپ دے آنر نیں اور ایہناں دا بڑا وڈا کم اے الیکٹرانکس دا، تے تسیں ضرور آؤ۔